السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا منا تے بوٹا ہاؤس اکرم داس آفیشل چینل دے وچ تہانوں خوش آمدید کہنے۔ تے اج اسی پاکستان دے بہت وڈے گلوکار تے جنہاں دے والد صاحب وی بہت اچھے ایکٹر نیں، نواز انجم صاحب دے بیٹے احمد نواز صاحب، اوہناں نال گفتگو کردے آں، اوہناں نوں کی ملیا سنگنگ کر کے۔ ہاں جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ خاص طور تے تہاڈا بہت بہت شکریہ، تسی اج میرے گھر انج ای منہ چک کے آ گئے او تے بہت شکریہ سر تہاڈا بہت۔ پیر چک کے ہن۔ لے، بندے دا کوئی پتہ لگدا، بندہ دس تے دیندا کہ یار اسی آ رہے آں، تسی تے چھاپا ای مارتا خان صاحب۔ تسی کیہڑا کچھ کھوایا بھائی؟ اچھا، لے کچھ کھوایا۔ جی، بہت اچھا لگا ماشاءاللہ، تسی اج میرے گھر آئے اور تے بہت بہت شکریہ ونس اگین۔ تے ماشاءاللہ جس چینل توں اج تسی سانوں ویکھ رہے او، سب توں پہلے تے میرے کہن تے سبسکرائب ضرور کرنا تے ایہناں دی ہر ویڈیو نوں لائک کرنا اے، کیونکہ ایتھے تہانوں اوہ کہکشاں ملے گا ہسن دا کہ تہاڈی ذہن چ وی نہیں ہونا کہ ماشاءاللہ منا بھائی نے جو چار چاند لائے ہوئے نیں بوٹا پروڈکشن نوں، تے کیا کہنے۔ بھائی، ایہہ تہاڈی دعا اے۔ تے سانگ تہاڈا کدوں کا اے؟ ماشاءاللہ میرے تقریباً 17 جیہڑے سانگ نیں آن ایئر نیں مارکیٹ چ، تے بے تحاشا جیہڑے میرے سانگ نیں، اوہ 8XM جلوہ تے وی آن ایئر رہے نیں۔ تے خاص طور تے میں جیہدی وجہ توں میں اگے آیا، جیہدی وجہ توں میں نظر آیا لوکاں نوں، اوہ میرا گانا سی چٹا چولا سیوے درزی۔ تے اوہ میں اوہنوں ریمکس کیتا، اک نویں سٹائل چ میں پریزنٹ کیتا مارکیٹ چ، تے لوکاں نے بڑا پسند کیتا، یوتھ نے خاص طور تے بڑا پسند کیتا، اوہنوں لائک کیتا۔ تے اس توں بعد میں فیر ماشاءاللہ، فیر اک تسی ساریاں نے OST سنی ہونی، جا تجھے معاف کیا، OST اک ڈرامے دی بہت۔ جا تینوں معاف کیتا جا۔ جا، thank you جی، بہت شکریہ۔ مینوں کرایہ وی دیو جان دا خالی۔ کرایہ کتھے، تسی کیہڑا صادق آباد جانا بھائی؟ تے اوہ نا گانے نوں میں سوچیا کہ یار ایہہ گانا بہت زبردست اے تے ایہنوں کچھ ہٹ کے کوئی چیز کرنی چاہیدی اے۔ تے میں اوہنوں سرائیکی چ کیتا تے فاسٹ بیٹ تے کیتا تے اوہ گانا ماشاءاللہ اینا کو سپر ڈپر ہٹ ہویا کہ 70 ملین تے ٹک ٹاک چل رہیا اوہدا ماشاءاللہ۔ واہ، واہ، واہ۔ جا تیکوں معاف کیتا، اوہدا ایہہ سٹائل کرتا میں تے اوہ بڑا زبردست سپر ڈپر ہٹ گیا۔ تے تہانوں ویکھ کے مینوں کہنا تے نہیں چاہیدا لیکن تے دھورمے دھورمے آئے اوتھوں کوئی ایداں ای گل؟ نہیں، اوہ کاغذ ای دیندے نیں خالی لکھ کے کہ جاؤ جی، تہانوں اگلے سال ملاں گے۔ اگلے سال ملاں گے۔ چالیے تے۔ لے، تہانوں ویکھ کے خان صاحب اک شعر یاد آ رہیا۔ سناؤ۔ بڑا پیارا، میرے گانے دا ای اے، بڑا مزہ۔ شیر میر؟ ہاں، شیر میر۔ او چٹا چولا لایا گوٹا، چن دا ٹوٹا نی سوہنا چن دا ٹوٹا۔ چٹا چولا سیوے درزی، نہیں بلیندا ہوئے ڈھولے دی مرضی۔ جاؤ ویل پھڑ کے لیاؤ۔ لے جاؤ ویل پھڑ کے لیاؤ۔ اوہ حالات جا رہے ایتھے تے دھیلی نظر آ رہی۔ نہیں، پوری دنیا۔ ہور اپنا کیہڑا سانگ ہٹ ہویا احمد بھائی؟ ماشاءاللہ ہن جیہڑا ریسنٹ میرا جیہڑا سانگ ہٹ ہویا اوہ بدلہ جا وس کتے ہور وے، تے اوہ بڑا سپر ڈپر ہٹ گیا تے ماشاءاللہ دنیا نے بڑا اپریشیٹ کیتا اوہنوں۔ جیہڑا تسی ہنے وکھایا۔ ہاں، اس توں بعد میرے اور سائرہ طاہر نے اسی ڈوئٹ کیتا اک سانگ، ٹپے کیتے نیں، جیہڑے ہن ماشاءاللہ 1 ملین کراس کرن لگے نیں تے ماشاءاللہ بہت کم وقت چ اوہنوں بڑی پذیرائی ملی تے بڑی دنیا نے اوہنوں پسند کیتا، بڑا لائک کیتا ماشاءاللہ۔ تے اوہ کیہڑا چینل تے سٹیا بھاویں؟ اوہ ساڈے ریکٹ نیں جیہڑے پاکستان چ، اوہناں نوں اسی دتا اے تے اوہناں نے ماشاءاللہ بڑے اچھے طریقے نال پریزنٹ کیتا اے، پٹاری نوں دتا تے ہور مختلف جیہڑے چینلز نیں اوہناں نوں اسی پریزنٹ کیتا اے تے ہر چینل تے پرفارم وی کیتا اے ماشاءاللہ اسی۔ کوئی اپنا واقعہ سناؤ، کتے تسی گان گئے ہو تے تہاڈے نال واقعہ ہویا ہو۔ جی، میرے نال بالکل بڑا خوبصورت واقعہ پیش آیا۔ اوہ واقعہ سی کہ میں بحرین، کیونکہ دنیا اسی ویکھدے آں، اسی تے اوہ سٹار ہلی نہیں بنے جیہڑے سٹار ماشاءاللہ پاکستان دی اے کیٹیگری چ آندے نیں، جس طرح عاطف اسلم صاحب نیں تے پوری دنیا چ اوہ ماشاءاللہ مقبول نیں۔ لیکن اک واری مینوں اوہ واقعہ یاد اے کہ میرا دل رو پیا سی اوہ ویکھ کے کہ یار، اللہ پاک نے انی عزت دے دتی ماشاءاللہ اینے کم وقت چ، تے ماشاءاللہ میں بڑا خوش نصیب انسان سمجھنا اپنے آپ نوں۔ تے جدوں میں بحرین گیا پرفارم کرن مرشد، تے بحرین چ اینے لوک مینوں جانن والے سن کہ جیہڑا میرا ناں لے کے پکار رہے سی کہ کدوں سٹیج تے آن گے تے اسی اوہناں دے نال انجوائے کرنا اے۔ تے ایہہ رب دی بڑی مہر اے میرے تے، بڑی۔ بے شک، بے شک۔ تے تسی کیوں اینے بھجے ہوئے او؟ خیر اے؟ صبح کھلوتے رہے نا، اٹھ کے نہا کے دھپے کھلوتے رہے، تے اتوں جوس پی لیا، سائیڈ افیکٹ ہو گیا۔ ماشاءاللہ، لگدا تسی جلدی بھٹی چ ڈگ گئے سی، مینوں لگدا۔ تسی عینک کیوں لائی دی، فال کڈھدے او؟ لے، عینک لائی اے، مینوں رات نوں نظر نہیں آندا، بندے دا کوئی پتہ لگدا؟ خان صاحب، گڈی چلاندے بندہ کتے ٹھوک دیوے فیر۔ گڈی کیہڑی چلاندے؟ جداں مرغیاں لے کے جاندے۔ لے، مرغیاں والی۔ تسی ایہدی گل تے غور نہیں کرنا۔ ایہہ تھوڑا جیہا نا، آہو۔ کی اے اوہ، کی تھوڑا جیہا اوہ؟ ایہہ پیدل آیا فیصل آباد توں میرا انٹرویو کرن۔ تسیں اوہنوں کڑی نیندر آئی اے، ویکھو ذرا، اکھاں اوہدی بند ہوندیاں نیں۔ بند نہیں ہو رہیاں۔ تے کی؟ آہ شادی ہال چ منگائیاں کرسیاں؟ میں کہیا تسیں میرا بھرا آ رہیا تے میں کہیا ذرا کوئی لگنا چاہیدا کہ یار کوئی خوبصورت جیہی چیز ہونی چاہیدی اے۔ تے کی کھاؤ گے؟ کی روسٹ کریے تہاڈے واسطے؟ کوئی کیڑے مکوڑے دسو کوئی۔ کیڑے مکوڑے کیہڑے بھائی؟ تیرا میرا مذاق ہیگا ایداں دا؟ لے دسو، میں تہانوں کوکروچ گرم کر کے دیاں، کوئی دسو کچھ ہے۔ اپنی بیگم نوں کہندا میں ونگز کھانے نیں تے پیراں تے کیچپ پا تے۔ اوئے ایڈی اچی نہ ہسیا کر، برا لگدا توں۔ لے برا لگدا۔ کی ہویا تہانوں؟ تے واقعہ تہانوں کیا سناواں اپنا، جیہڑا تہاڈا غمگین جیہا کوئی واقعہ ہویا ہویا کدے تسیں؟ غمگین جیہا کہ میں کی فوتگی تے گانا غمگین جیہا؟ بھائی صاحب، کی ہو گیا تسیں؟ بھا جی، اوہ بندہ جاوے کتے، بندے نوں، کسے فنکار نوں، کسے آرٹسٹ نوں واقعہ ہوندا ای اے اک زندگی دے وچ۔ مینوں سب توں زیادہ خوشی جدوں ہوئی، جدوں خان صاحب، میں اپنا گانا اے آر رحمان صاحب نوں ٹریبیوٹ دتا، تو ہی رہے، تے مینوں اوہ بڑی خوشی ہوئی کہ جدوں خان صاحب نے اوتھوں مینوں ویڈیو شاؤٹ آؤٹ بھیجیا کہ ماشاءاللہ بہت زبردست تسیں گایا تے تسیں ہسدے رہو، وسدے رہو، دعاواں دتیاں، بیسٹ وشز دتی، تے اوہ میرے واسطے بہت وڈا سی دن کہ اینے وڈے لیجنڈ نے میرے واسطے اینی وڈی گل کیتی تے میں اپنے آپ نوں بڑا خوش نصیب انسان سمجھنا جی۔ پاپا تہاڈے تہانوں ایپریشیٹ کردے کہ نہیں؟ اوہ ایپریشیٹ نہیں ہوندا، اپریشیٹ ہوندا۔ کی ہوندا وا؟ ایپریشیٹ، ایپریشیٹ، پی کھڑا پیش او زیر، ایپریشیٹ۔ نہیں، ایپریشیٹ کردے تہانوں؟ ہاں جی، الحمدللہ۔ دیکھو، بلڈ تے ہے نا میرے چ، تے اوہ پیار تے کردے نیں نا۔ اوہناں نے مینوں فیلڈ چ لیا اے کہ دنیا مینوں اس واسطے جاندی اے کیونکہ اوہناں دا نام میرے نال اٹیچ اے۔ صحیح گل اے۔ ٹھیک اے، احمد نواز، تے لوکی اوہدی بڑی قدر کردے نیں، اوہناں دی سٹرگل نوں ویکھدے نیں کہ اوہناں نے کی سٹرگل کیتی، تے ایہہ بڑی گل ہوندی اے۔ لو ناظرین، فیر اسیں اس پروگرام نوں وائنڈ اپ کردے آں تے تہانوں اگلے بندے نال ملن۔ ہیں؟ او نہیں، میں کہیا ماری نہ جاوے۔ اس پروگرام وائنڈ اپ کردے، تے ایہنوں لائک کرنا، شیئر کرنا تے بوٹا ہاؤس تے تہانوں اگلی واری فیر ملاں گے۔ شکریہ۔